14-15 لاکھ روپیہ جمع نہیں ہو سکیا یا اس سال نہیں جا سکے، اللہ دے نبی نے فرمایا تسی اے اعمال کر دے جاؤ تے اللہ پاک تو انہوں ہر روز حج تے عمرے دا ثواب عطا فرما دے جانگے۔ نصیبہ والے نے جڑے اتھے ٹر گے اور نصیبہ والے نے جڑے اللہ دے نبی دے فرمان تے عمل کر کے روزانہ حج تے عمرے دا ثواب حاصل کر دیں۔ او کیڑے عمال نے؟ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ اللہ اکبر اللہ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ اللہ اکبر اللہ۔ آئیے ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ پاک نے فرمایا جیڑا بھی بندہ مرد گئے عورت گئے مومن گنا چاہی دے نیک عمال کر دے، فرمایا نیک عمال کرن دی وجہ تو فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، فرمایا اسیوں دی زندگی نو پاک بنا دوانگے، او دی زندگی نو اسی پویتر بنا دوانگے، او دی زندگی نو پکیزہ کر دوانگے، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، فرمایا دنیا دی زندگی پکیزہ بنا دوانگے، دنیا دی زندگی اسی پاک کر دوانگے، اور کل قیامت والے دن نیک عمال کرن دی وجہ تو اسی کل قیامت والے دن بندے نو اجر بھی عطا فرماوانگے، بندے نو اسی جناب والا بڑا آلہ تے سونا جناب اجر عطا فرماوانگے۔ اللہ اکبر۔ تسی اللہ دے پاک پیغمبر دا فرمان سنیا ہے کہ جیڑا بندہ نیکیاں کردہ ہے 70 تو 700 گناہ تک بڑھا دیتیاں جاندیاں نے، اور اینہ دینہ دی اندر جیڑا بندہ نیک عمال کردہ ہے کوئی حساب نہیں، کوئی لیمٹ نہیں، اللہ اپنی شان شیان دے نال نیکیاں دا اجر عطا فرمانگے۔ اور حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماتے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا مومن بندہ ہے نا نیکیاں کردہ ہے، مومن بندہ نیک عمال کردہ ہے، فرمایا مومن بندے نو اللہ پاک نیکیاں کرن دی وجہ تو 2 پروٹوکول عطا کر دینے۔ اللہ پاک 2 طرح دے انعام عطا کر دینے۔ پہلا انعام، پہلا پروٹوکول فرمایا نیک بندہ نیکیاں کردہ ہے، اللہ پاک اس بندے دی دنیا دی زندگی سونی بنا دین دینے، اور کل قیامت والے دن اللہ اس بندے نو اجر عطا فرمانگے۔ اور جڑا کافر بندہ ہے نا نیکیاں کردہ ہے، نیک عمال کردہ ہے، دنیا تے صلہ رحم
رحمی کردہ ہے دنیا تے خیر خائی کردہ ہے فرمایا دا آخرت دے اندر کوئی حصہ نہیں آخرت دے اندر کچھ نہیں لبے گا صرف دنیا تے انہوں خیر خائی دا انعام ملے گا دنیا دے اندر کی صلہ رحمی تا انہوں بدلہ ملے گا مگر مومن دی شان بڑی زیادہ مومن دا مقام بڑا زیادہ مومن دی عظمت بڑی زیادہ مومن دی فضیلت بڑی زیادہ مومن دنیا تے عمال کرے تے دنیا دی زندگی اللہ سونی بنا دیندہ ہے اور آخرت دی اندر اللہ پہاڑاں دی شکل اندر اللہ پاک اجر عطا فرما دینے اجر ملدہ جاندہ ہے تے اللہ جنت عطا کر دے جاندے نے اللہ اکبر تھوڑی جی آواز وسیم صاحب کھول دو اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے کیڑے کیڑے عمال نے جڑے عمال کرن دی وجہ تو اللہ پاک مینو تے توانو جناب اللہ حاج دا اجر عطا فرمان گے اللہ عمرے دا اجر عطا فرمان گے سننا ذرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام سنن ترمذی پڑھن لگا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے فرما دینے اللہ دے پاک پیغمبر نے فرمایا بندہ جناب صبح دی اذان سن کے اٹھ دینا فجر دی اذان سنیے تے بستر نو چھڑ دیتا ہے نا بستر نو خیر آباد کہہ دیتا ہے بستر نو الوداع کہہ دیتا ہے شیطان نو ذلیل کر دیتا ہے نا اٹھیا ہے بڑا سونا وضو بنا لے وضو بنان تو بعد 2 رکعت جناب فجر دیاں سنتاں ادا کردہ ہے پھر اللہ دے گھر اندر آندا ہے آکے باجماعت نماز فجر ادا کردہ ہے فرمایا باجماعت نماز فجر ادا کرن تو بعد انج اپنی جگہ تے بیٹھا رہندا ہے نا اپنی جگہ تو اٹھدا نہیں اپنی جگہ تے بیٹھ کے ذکر اذکار کردا رہندا ہے اپنی جگہ تے بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کری جاندا ہے ذکر اذکار کری جاندا ہے رب رب کری جاندا ہے فرمایا اپنی جگہ تے بیٹھ کے دنیا دیاں گلاں نہیں کردا ٹولے بنا کے بیٹھ جاندا ہے غیبتاں چغلیاں نہیں کردا پورے پنڈ دیاں گلاں نہیں کردا اخباراں دیاں گلاں نہیں کردا بلکہ اللہ دے گھر اندر بیٹھا ہے تے اللہ دیاں گلاں کردا ہے اللہ دے گھر اندر بیٹھا ہے تے اللہ نو یاد کردا ہے اللہ اکبر فرمایا اشراق دا ٹائم ہوندا ہے نا اشراق دا ٹائم گون تو بعد اٹھ کے 2 رکعت نماز پڑھ لیندہ ہے سما صلی رکعتین فرمایا 2 رکعتاں پڑھ دے ادھروں 2 رکعتاں مکمل ہو جاندیاں نے سلام پھیر دینا ادھروں اللہ پاک اپنے فرشتیاں نو آرڈر دین دینے میرے ملائکہ میرے فرشتے ہو ایدے عمال نامے دی اندر حج دا ثواب درج کر دیتا جائے اللہ اکبر اللہ کتنی بڑی فضیلت گئے کتنی بڑی شان گئے کیڑا بندہ جیڑا بندہ نماز اشراق پڑھ دے نماز اشراق دے پابند بن جاؤ نماز اشراق نال پیار کرنا شروع کر دو اللہ اللہ جیڑا بندہ روزانہ اشراق پڑھ دے اللہ روزانہ حج دا ثواب دے دینے جیڑا بندہ روزانہ اشراق دی پابندی کر دے اللہ روزانہ دے عمال نامے دے اندر حج دا اجر درج فرما دینے اللہ اکبر اللہ اللہ جان دے ہون تے ماحول بدل گیا ہے ہون انداز بدل گیا ہے اسی نماز پڑھ دے جانے تے جناب دوڑا لاندے جانے اللہ اکبر جے بے بھی جائیے اللہ دے گھر دے اندر غیبتاں تے چگلیاں شروع ہو جاندیاں نے نانا میرا سونا ویر اے جڑا وقت 45-46-50 منٹ دا انہوں ضائع نہ کریا کر روزانہ 45-46-50 منٹ اللہ نو تو دے دے اللہ تینوں حج دا اجر عطا کر دین گے اور سننا او بندہ جڑا فجر ضائع کر دے زور ضائع کر دے عصر ضائع کر دے مغرب ضائع کر دے عشاء ضائع کر دے اللہ اکبر اللہ
فجر دی اذان گوئی نا تے فجر دی اذان سن کے اٹھیا نہیں بستر تے لیٹے آ رہے آئے فجر دیاں سنتاں دایا کر دیتیاں فجر دے فرض دایا کر دیتے اشراق پڑھنا تے دور دی بات روزانہ فجر دا بے نماز اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا جڑا بندہ فجر نو ضائع کر دے فجر دیاں سنتاں ضائع کر دے فرمایا میں محمد کہندا پیاں کیڑا محمد پوری کائنات دا امام کیڑا محمد پوری کائنات دا پیغمبر پوری کائنات دا پیر محمد صلی اللہ علیہ وسلم اس زبان چو کہندے پینے جدے بارے اللہ دے قرآن نے فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْغَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ پاک فرما دینے کائنات دے لوگو میرا پیغمبر انی دیر لب نہیں کھول دا میرا پیغمبر انی دیر زبان و حرکت چ نہیں لے کے ہوندہ جنی دیر تک اسی آرڈر نہ کریے جنی دیر تک اسی حکم نہ کریے او پیغمبر فرما رہے ہے جڑا بندہ روزانہ فجر دایا کر دے نا جڑا بندہ روزانہ فجر دیاں سنتا دایا کر دے میرے پیغمبر فرما دینے میں محمد دی نظر اندر او بندہ خبیث النفس ہے اللہ اکبر فرمایا جڑا فجر ضائع کر دے فجر دیاں سنتا فجر دے فرض روٹین بن گئی ہے میرے بھائی بڑی معذرت نال تیرا بیٹا اگر روزانہ فجر دا تارک ہے تیری بیٹی روزانہ فجر دی تارک میرے نبی نے فرمایا خبیث النفس ہے او دے اندر جڑا نفس ہے شیطان دا پجاری ہے رحمان دی بندگی کرن والا فجر دی اذان سن کے بستر تے رہندا بولو اللہ اکبر اللہ حضرات دی وقار ایک وقت ہویا کردہ سی اللہ اکبر ساڑھی جماعت دے بڑے وڈے جناب شیخ الحدیث صوفی عبداللہ رحمت اللہ علیہ ماموں کانجن والے لوگ دستے نے کہ حضرت نماز تہجد واسطے اللہ دے گھر اندر ہوندے نے نماز تہجد پڑھ دینے نماز تہجد پڑھوں تو بعد اللہ دے ذکر اندر مصروف رہندے نے اللہ دے ذکر اندر مشغول رہندے نے پھر فجر دی نماز باجماعت پڑھ دینے فجر دی نماز پڑھوں تو بعد صوفی عبداللہ رحمت اللہ علیہ اشراق دی نماز پڑھ دینے اشراق دی نماز پڑھوں تو بعد 10-11 بجے تک اللہ دے کار اندر بیٹھ کے رب رب کریا کر دے سن اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کر دے سن اللہ دا ذکر کریا کر دے سن اللہ اکبر اللہ یارو اگر اسی 10-11 بجے تک نہیں بیٹھ سکتے انہاں تے رب نو وقت دے سکنے آؤ جس رب دیاں نعمتاں ونسودیاں سی روزانہ کھانے آؤ جس رب نے سانو دنیا دیاں نعمتاں نال نوازے ہیں اس رب نو انہاں تے ٹائم دے سکتے آؤ اس رب نو انہاں تے ٹائم دے دیئے نا فجر پڑھن تو بعد 40-50 منٹ بندہ اپنی جگہ تے بیٹھ کے اللہ دا ذکر کرے اللہ پاک دے نال گلاں کرے اللہ پاک نو اپنے دکھڑے تے ہاڑے سنائے اللہ اکبر تے جیڑا بندہ عید تے عمل کر لیندہ ہے اللہ دے نبی نے فرمایا او بندے نو اللہ پاک حج مقبول دا اجر عطا کر دیندے نے اللہ کی گویا بندہ ماڑائے نا کی گویا بندے کو 14-15 لاکھ روپیہ جمع نہیں گندہ پہ آؤ تے بندہ ایتھے اپنے وطن دے اندر رہ کے بندہ اپنے پینڈ دے اندر رہ کے بندہ اپنے پینڈ دی محلے دی مسجد دے اندر رہ کے روزانہ حج مقبول دا اجر رب دے کنوں لے سکتا ہے اللہ اکبر اللہ آئیے کن اگلی گال کرنا چاہنا اگلا فرمان اللہ دے نبی دا پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام
حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ جناب اینج کر کے جناب کروں نماز واسطے وضو کر کے نکل دائے نا وضو کر کے نکلے اللہ دے گھر اندر آکے جناب سنتا پڑھ دائے نوافل پڑھ دائے پھر جناب فرض پڑھ دائے کوئی بھی نماز دا ٹائم نا فرمایا جیڑا بندہ کروں وضو کر کے ہوندے نا اللہ پاک اس بندے نو حج مقبول دے برابر اجر عطا کر دیندے نے اور ہر قدم دے بدلے اللہ پاک اس بندے نو 10 نیکیاں عطا کر دینے تے 10 گناہ دے معاف کر دیندے نے پہلا عمل ہے کہ جیڑا بندہ نماز اشراق دا پابند بن جائے نماز اشراق پڑھ دے اور دوسرا عمل ہے کرو بندہ وضو کر کے آئے تے آکے جناب مسجد دے اندر نوافل پڑھے فرض پڑھے یا کلے فرض ہی پڑھ لینے کروں وضو کر کے آئے گھر سنتا دا کیتیاں نے تے اللہ دے گھر سے آکے فرض پڑھے نے تے فرض پڑھ کے چلا گیا ہے نوافل کار جا کے ادا کردہ پہ ہے فرمایا میں محمد کہہ رہے ہیں اللہ دے عمال نامے دے اندر حج مقبول دا اجر درج فرما دیں گے کوئی معاملہ مشکل ہے کروں وضو کر کے ہونا ہے کتھوں کر کے ہونا ہے کروں وضو کیجئے اور حج مقبول دا ثواب لیجئے وہ چھوٹے چھوٹے عمال دین آسان بڑا 14-15 لاکھ نہیں ہویا تے کی ہویا ہے میرے نبی دے فرمان تے عمل کر اللہ تینو روزانہ حج دا اجر عطا فرما دیں گے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا اشراق پڑھن والا اللہ انہوں بھی حج دا ثواب دے دیں گے اور کروں جڑا وضو کر کے ہوندہ ہے اللہ انہوں بھی حج دا ثواب عطا کر دیں گے اللہ اکبر اللہ انج کہہ لیے مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ قیامت آنے والی ہے ذرا ہوشیار ہو جاؤ مسلمانوں لمحہ فکریہ مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ قیامت آنے والی ہے ذرا ہوشیار ہو جاؤ مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ قیامت آنے والی ہے ذرا ہوشیار ہو جاؤ خدا کے حکم سے فرشتہ جب سور پھونکے گا خدا کے حکم سے فرشتہ جب سور پھونکے گا نکل کر ہر بندہ اس وقت اللہ کے سامنے کھڑا ہوگا نکل کر قبروں سے اس وقت ہر بندہ کھڑا ہوگا اللہ کی عدالت میں سب سے پہلا حساب نمازوں کا ہوگا اللہ کی عدالت میں سب سے پہلا حساب نمازوں کا ہوگا جس کا یہ عمل درست ہے وہ کامیاب ہوگا مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ قیامت آنے والی ہے ذرا ہوشیار ہو جاؤ اللہ اکبر اللہ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون
اللہ اکبر اللہ. آئیے جناب دو عمال ہو گئے. اشراق پڑھن والا اے حج مقبول دے اجر دا جناب حج مقبول دا اجر پا لیندہ ہے. کروں وضو کر کے آن والا حج مقبول دا اجر پا لیندہ ہے. اللہ اتھے میں ایک گل کرنا چاہنا بڑے دھیان نال گل سنیا جدرا. جیڑا بندہ فجر دے وقت کروں وضو کر کے آندا ہے نا انہوں حج دے برابر ثواب لب جاندا ہے. جیڑا بندہ زور دے وقت کروں وضو کر کے آندا ہے حج دا ثواب لب جاندا ہے. جیڑا بندہ عصر دے وقت کروں وضو کر کے آندا ہے حج دا ثواب لب جاندا ہے. مغرب دے وقت کروں وضو کر کے آئے حج دا ثواب لب گیا ہے. عشاء دے وقت کروں وضو کر کے آئے حج دا ثواب لب گیا ہے. میں نہیں کہندا میرے پیغمبر نے فرمائے جیڑا بندہ 5 نمازاں پڑھ دے کروں وضو کر کے آئے ایک دن 5 حج دا ثواب دا مستحق بن گیا ہے. اللہ اکبر اللہ. آئیے گزرات دی وقار ہن تیسرا عمل بیان کرنا چاہنا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے نبی فرما دینے فرمایا جیڑا بندہ اینج کر کے جناب اللہ دا قرآن سکھن واسطے اللہ دے نبی دا فرمان سکھن واسطے اللہ دے کار اندر جاندہ ہے نا. فرمایا جیڑا بندہ اللہ دے کار اندر قرآن سکھن واسطے یا قرآن سکھان واسطے جاندہ ہے حدیث سکھن واسطے یا سکھان واسطے جاندہ ہے. فرمایا جنہوں اللہ دے گھر چوں واپس نکل دینا قرآن سکھ کے حدیث مصطفیٰ سکھا کیاں سکھ کے فرمایا اللہ پاک اس بندے نو حج مقبول دا اجر عطا کر دیں نے. صحیح الجامع دی روایت ہے اور یارو چھوٹے چھوٹے عمال نے چھوٹیاں نیکیاں نے تے بندہ روزانہ حج دا جناب ثواب پا لیندہ ہے نا. اللہ اکبر اللہ. آئیے جناب ہن اگلی گل میں کرنا چاہنا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما صحیح البخاری گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے اللہ دے نبی نے کچھ صحابہ غریب صحابہ ایج کر کے میرے پیغمبر غریب تو مراد کے مال اللہ غریب ایمان واللہ نہیں. ایمان سارے صحابہ دا بڑا کمال ہے. ایمان اللہ سارے صحابہ بڑے امیر نے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. اللہ پاک نے انہاں دے ایمان دیاں قسمہ اپنے قرآن اندر اٹھائیاں نے. ایمان بڑا کمال دولت اللہ غریب صحابہ اج میرے پیغمبر دی خدمت اندر آئے نے تے آکے آندے نے سونیا گل سننا درا آکے آندے نے سونے اللہ دے پیغمبر جی فدا کا ابی و امی یا رسول اللہ ساڑھے ماں باپ توڑے تو قربان گو جان. اللہ دے نبی جی ہے جڑے ساڑھے امیر صحابہ توڑے امیر صحابہ ساڑھے امیر بھائی جڑے نے نا اللہ دے نبی جی حج بھی کیتی جا رہے نے قربانیاں بھی دیتی جا رہے نے. اللہ دے نبی جی زکاة بھی دی جا رہے نے صدقہ و خیرات بھی کیتی جا رہے نے. جنگ دے اندر مال دی ضرورت پہن دیئے نا سونیا جنگ اندر مال بھی فدا کیتی جاندے نے تے سونیا اسی بڑے ماڑے تے غریب حج نہیں کر سکتے زیادہ راہ کول کہیں کوئی نہیں زکاة نہیں دے سکتے مال کول کوئی نہیں. اللہ دے نبی جی جہاد اندر مال خرچ نہیں کر سکتے کیونکہ اسی بڑے بڑے ماڑے آؤ سونے کوئی انجدہ عمل دا سونا. اللہ دے پاک پیغمبر جی اسی اجر اندر انہاں تو اگے چلے جائیے او ویکھنا درا میرے پیغمبر دے صحابہ دا شوق کیسا ہے نا آج تیرا میرا شوق کنج دے انام صحابہ دا شوق ہے اسی نیکیاں اندر اگے بڑھ جائیے تیرا میرا شوق ہے دولت اندر اگے بڑھ جائیے. نانا سونیا دولتاں اتھے رہ جانیاں نے مال اتھے رہ جانے گٹیاں بنگلے ہر شے اتھے رہ جانیے نال کی جانے نال صحابہ جیسا شوق جانے نال کی جانے صحابہ جیسا ایمان جانے نال صحابہ اردن کر دینے سونیا ساڑھا دل لے
اسی انہاں تو اگے عمال اندر چلے جائیے انہاں تو زیادہ سانو اجر لب جائے اللہ اللہ اور میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا احساس ہے میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا درد دینا میرے پیغمبر بھی کتنے جناب خیر خواہ اللہ دا قرآن فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا درد ہے میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا جناب والا خیر خائیے نا اللہ اللہ اے نہیں کیا صحابہ انہاں دے کھڑ مالے تانے کیاں کر دے بینے کوئی گل نہیں تسی صبر کرو نا نا میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ میں توانو انجدہ وظیفہ دسنا انجدہ عمل دسنا اس عمل دی وجہ تو تسی انہاں تو اگے چلے جاؤ گے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابہ چکنے ہو گئے نے میرے پیغمبر دے صحابہ خوش ہو گئے نے میرے پیغمبر دے صحابہ ہنج کر کے جناب خوشی دی لہر دوڑ گئی ہے نا کیڑا ایسا عمل ہے جدی وجہ تو اللہ پاک شانو انہاں تو عمال نڑو اگے کر دے گا میرے نبی فرما دینے پہلی روایت پڑھن لگا میرے نبی فرما دینے فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد کلی صلاتن سلاسن و سلاسین فرمایا جڑا بندہ نماز فجر پڑھ دینا فجر تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھ دینا سنیا جدرا 33 مرتبہ الحمدللہ پڑھ دے 33 مرتبہ اللہ اکبر پڑھ دینا اور ایک دفعہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وَلَهُ الْحَمْدُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ فرمایا میرے صحابہ جیڑا بندہ اے عمل کر لے گا اس دن اے دے تو اگے کوئی بھی اجر اندر نہیں جا سکتا سونیا حج تو بھی زیادہ اجر لب جائے گا فرمایا بالکل حج تو بھی زیادہ اجر لبے گا سونیا جہاد تو بھی زیادہ جی جہاد تو بھی زیادہ سونیا زکاة تو بھی زیادہ فرمایا جی زکاة تو بھی زیادہ دوسری روایت اندر اللہ دے نبی فرما دینے فرمایا جیڑا بندہ 100 دفعہ پڑھ دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر فرمایا جیڑا بندہ 100 دفعہ اے عمل کر لیندے اللہ پاک اس بندے نو حج دا جہاد دا زکاة دا صدقہ و خیرات دا قربانی دا اجر اللہ اس بندے نو دے دیندہ اللہ اکبر اللہ او یارو دین تے بڑا ہی آسان ہے او دین تے بڑا ہی پیارا ہے نا کی گویا تیرے کول 14-15 لاکھ روپیہ جمع نہیں ہوندا پیا کی گویا غربتاں چھائیاں پویاں نے کی گویا اس دفعہ جناب نمبر نہیں آ سکیا بیت اللہ دے اندر نہیں جا سکے ان اعمال تے تو عمل کردہ جا اللہ روزانہ تیرے اعمال دے اندر اللہ پاک تینوں حج دا ثواب دیں دے جان گے اللہ پاک تینوں جناب والا عمرے دا ثواب دیں دے جان گے اور ہاں نیک اعمال کرن دے نال اللہ دے کولوں دعاواں بھی کریا کر اے نہیں کہ بندہ دعا کرنی چھڑ دے اے نہیں کہ بندہ تڑپ کرنی چھڑ دے اے نہیں کہ بندہ جناب والا اسباب لبنے چھڑ دے نا بندہ اعمال بھی کری جائے تے بندہ جناب والا اینج کر کے تڑپ بھی اختیار کرے دعاواں بھی کرے اللہ دا قرآن فرمایا وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ تَوَّابُ الرَّحِيمِ
الرَّحِيمِ اللہ اللہ ادھا ترجمہ کیے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمِ اللہ سونیا مینو مکہ بھی دکھا دے تے مدینہ بھی دکھا دے وَتُبْ عَلَيْنَا اور اللہ مینو معاف کر دے إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمِ اللہ تو توبہ قبول کرنے والا ہے اللہ معاف کرنے والا مہربانیاں کرنے والا گل سنیا جدرا مفسرین فرمانے نے تفسیران دے اندر بات موجود ہے فرمایا جڑا بندہ وَأَرِنَا مَنَاسِكَنَا سورہ البقرہ دی آیت گئے فرمایا جڑا بندہ ہر نماز دے اندر اپنے تشہد دے اندر دعا پڑھ دے قرآن دی آیت پڑھ دے کثرت نال پڑھ دے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمِ فرمایا اس سال نہیں جا سکیا آئندہ سال آئے گا اللہ انہوں اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما دے گا اللہ اکبر اللہ شرط ہے کہ نیک عمال بھی کر شرط ہے کہ تم جناب اپنے دل اندر تڑپ بھی پیدا کر اپنے دل اندر جناب والا دعاواں بھی کرنا اللہ اکبر اللہ کیونکہ جناب والا جدے دل اندر تڑپ کوئی نہیں جڑا اتھے جانا نہیں چاہتا رب نو بلانا نہیں چاہتا اللہ اکبر اللہ آئیے گونے تھے میں ایک گل سنانا جانا حالیہ دنہ دا واقعہ انام تین چار دن پہلے دا واقعہ ہے نا ایک نوجوان لیبیا دا نوجوان نام ہے عامر المہدی القذافی اللہ اکبر اینج کر کے جناب ایرپورٹ تے پہنچے آئے نا ویزا لگ گیا ٹکٹ لگ گئی نا حج دیاں تیاریاں کر کے ایرپورٹ تے آئے سنیا جدرا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا جیڑا بندہ تڑپ پیدا کر دے اللہ نو رہن نہیں جے دیندہ اللہ اکبر ہنج کر کے جناب ایرپورٹ تے آ گیا مکمل تیاری کر کے آیا کچھ دیر لیٹ ہو گیا ادھروں فلیٹ دے اڈن دا ٹائم ہو گیا پرواز پکڑن دا ٹائم ہو گیا پرواز پکڑن لگی ہے دوڑ دا ہے آکے عملے نواندہ ہے اور یارو گل سنو نا میں لیٹ ہو گیا انج نہ کرو میں نو اتھے چھاڑ کے نہ جاؤ میرے دل دیاں بڑیاں تڑپانے میرے دل دے اندر بڑی تمنا ہے کہ میں بیت اللہ دا حج کر کے آواں اللہ عملہ نہیں مندہ پیا اللہ اکبر جہاد اڑن لگیا ہے نا آندہ گل سن لو جدوں تک میں جہاز دے اندر سوار نہیں ہوں گا ادوں تک جہاد مکی اندر نہیں جا سکتا اللہ ویکھو نا وَعَلَىٰ رَبِّكُمْ يَتَوَكَّلُونَ اللہ دے کتنا اس بندے نو توکل نا جدو توکل نال دعا کریں گا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمِ ادھو رب انتظام فرما دے گا ادھو رب مسبب الاسباب پیدا فرما دے گا اللہ اکبر آندہ جدوں تک میں سوار نہیں ہوں گا ادھوں تک پرواز نہیں پکڑے گی ادھوں تک جہاز مکی اندر نہیں جا سکتا اللہ ہے جہاز اڑ پہ آئے نا اللہ اکبر تھوڑا جا سفر ہویا ہے پھر واپس ہونا پیا کوئی خرابی دا معاملہ بن گیا ہے اللہ اکبر جدوں دوبارہ آیا ہے پھر آندہ یار گل سنو نا میں نو نار لے کے چلے جاؤ آتے گیا ہے جگاد میں نو بٹھا دو انہوں نے کیا نا تو لیٹ ہو گیا ہے تو نہیں جا سکتا آندہ ٹھیک ہے پھر وَعَلَىٰ رَبِّكُمْ يَتَوَكَّلُونَ میں نو بھی اپنے رب تے بڑا توکل ہے میں اللہ دے کار اندر ضرور جاواں گا دوسری دفعہ جدو پرواز پکڑی ہے نا پھر واپس ہونا پیا تیسری دفعہ وہی ہے نا انہوں نال بٹھایا ہے نا نال بٹھان تو بعد اللہ ادھنال تصویران لئیاں نے بڑا کچھ ہوتے جناب گویا سوشل میڈیا والا آگیا اللہ جدوئے وچ بے گئے جہاد نو کوئی بھی خرابی نہیں بنی تھے جہاد اڑ کے صحیح سلامت جناب اللہ دے گھر اندر چلا گیا یارو پتہ چلے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا جدو بندہ اللہ دے سامنے ہاتھ اٹھا کے دعا کر دے اللہ
تیرا گناہگار بندہ، اللہ تیرا سیاکار بندہ، اللہ تیرا خطاکار بندہ، اللہ وسائل کوئی نہیں، اللہ سباب کوئی نہیں، اللہ غریب بندہ، اللہ انتظام کر دے۔ پھر اللہ انتظام کرن تھی آئے، انج انتظام کر دینا جنہاں نو اپنے سفراتے بڑیاں جناب ناد گویا کر دے، ہواواں چی اڈن والے جنہاں نو اپنی دولت تے بڑا ناد گویا کر دے۔ اللہ پاک انج کر کے جناب او دے قدمہ چی اسباب نو رکھ دیں دینے، اور اللہ پاک وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا، اللہ پاک دے کڑو دعاواں کرن والے بندے نو اللہ بیت اللہ دا مہمان بنا لیندے، مسجد نبی دا مہمان بنا لیندے۔ آنا ویر سونیا ایتھے رندہ پیائے نیکیاں کردہ جا، اللہ دے نبی دے عمال دسی ہویا تے عمل کردہ جا، اللہ روزانہ تینو حج دا ثواب دین دے جانگے، اللہ روزانہ عمرے دا اجر دین دے جانگے، اور دعاواں بھی کردہ جا، دعاواں دی وجہ تو اللہ پاک ایسی اسباب پیدا فرمائے گا، کچھ بھی تیرے کول موجود نہیں ہوئے گا، پھر بھی اللہ تینو بیت اللہ دا حج نصیب کر دے گا۔ اللہ اکبر، وسیم چلتا کہ نہیں؟ ہلکا جے چلا دے ہیں۔ اللہ اکبر، فرمایا جیڑا بندہ اشراق پڑھ دے انہوں کی لب دے، بولو سارے بولو تے صحیح آ رہے ہیں، جیڑا بندہ کروں وضو کر کے ہوندہ انہوں کی لب دے، بولو تے جیڑا بندہ قرآن سکھ دا سکھان دے انہوں کی لب دے، اور جیڑا بندہ روزانہ کلی صلاة سلاسن و سلاسینہ 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر، اور ایک دفعہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لا لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، انہوں کی لب دے، بولو انہوں حج دا ثواب بھی لب گیا، جہاد دا ثواب بھی لب گیا، تے انہوں جناب زکاة دا ثواب بھی لب گیا، انہوں قربانی دا ثواب بھی لب گیا۔ فرمایا جیڑا بندہ ایک دن دی اندر 100 دی تعداد پوری کر لیندے، فرمایا میں محمد کہہ رہے ہیں ایدے تو اگے اجر اندر کوئی بھی بندہ بولو کوئی نہیں ہوئے گا۔ اور ایک اور حدیث یاد آئی، آپ نے فرمایا جیڑا بندہ اے پڑھ دے نا، فرمایا زمین دیا تیوہ تو لے کے آسمان دیا بلندیاں تک بھی یہ دے گناہ ہونگے، اللہ وظیفے دی برکت دی وجہ تو یہ دے گناہاں نو نیکیاں اندر تبدیل فرما دے۔ اللہ اکبر، دین کوئی مشکل ہے یار، ہے نہ ساڑھے دل چے تڑپ اوتھے جان دیئے تے نہ ساڑھے دل چے تڑپ نیکیاں کرن دی، تڑپا مک گئیاں، تمنا مک گئیاں، اسی آنے جو ہوئے گا ویکھی جائے گا، ہیں اور میرے نبی نے فرمایا اتھے تڑپ پیدا کر، جدو تیرے دل اندر اتھے تڑپ پیدا ہوگی، دل صاف ہو گیا تے پھر اللہ دے کاردہ بلاوا آ جائے گا۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار آئیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام، اللہ بیت اللہ دی گل آئیے تینج کہہ لیے، پھر اپنے کعبے بلا میرے اللہ، میری ستی قسمت جگہ میرے اللہ۔ اللہ جڑے نہیں گئے وہ بھی سبحان اللہ کہو، تے جڑے ہو آئے نے وہ بھی ذرا محبت نال پڑھو سبحان اللہ۔ پھر اپنے کعبے بلا میرے اللہ، میری ستی قسمت جگہ میرے اللہ، پھر اپنے کعبے بلا میرے اللہ، میری ستی قسمت جگہ میرے اللہ۔ بڑی غسرت کے ویکھن دی، بڑا چاہے زیارت دا، بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہے زیارت دا، بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہے زیارت
بشارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ ترس دینے جو ویکھن لئی ترس دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم گووے میں عاجز نوں وی صد سوہنا دوبارہ یا میرے اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ میری کشتی گناہاں تے سمندر وچ نہ ڈوب جاوے میری کشتی گناہاں تے سمندر وچ نہ ڈوب جاوے تیری رحمت نال ملے کنارہ یا میرے اللہ تیری رحمت نال ملے کنارہ یا میرے اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ اللہ اکبر اللہ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ ولنجزینهم اجرهم بأحسن ما كانوا يعملون اللہ اکبر اللہ فرمایا جڑا بندہ نیک عمال کر دے نا اسیوں دا اجر ضائع نہیں کر دے اللہ اکبر آئیے اور اگلا عمل میں بیان کراں جدی وجہ تو اللہ پاک بندے نو حج دا ثواب دیندے نے بندے نو جناب والا عمرے دا ثواب دیندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الصلاۃ مسجد قباء کا عمرہ فرمایا جڑا بندہ میری مسجد قباء دے اندر جاندہ ہے تے جا کے صلی رکعتین 2 رکعت پڑھ دے فرمایا اللہ پاک اس بندے نو مقبول عمرے دا ثواب عطا کر دیندے نے اللہ اتھے لے جائے تے روزانہ اللہ اکبر روزانہ نفل پڑھن واسطے مسجد قباء دے اندر جایا کر اے میرے نبی دی سنت گئے اللہ اکبر اگلی گل کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر دا ایک صحابی ہوندہ ہے نا آنکھیں اردن کر دی اللہ دے پاک پیغمبر جی میری بیوی نے ایک سوال کرنے واسطے بھیجی ہے فرمایا کرنا میرا سونا صحابی کیڑا سوال کرنا چاہنا ہے اللہ اکبر آنکھ کے صحابیاں سونیا میری بیوی کہندی پئی سنیا جے ذوق تے شوق سنیا جدرا صحابیات دا کیسا ذوق ہے صحابیات دا کیسا شوق ہے اللہ اکبر ساڑھے ذوق شوق تے جناب انج دے بن گے عید ہوندی پئی نا جناب کسے نو شوق پارلر دا کسے نو شوق جناب والا سوٹاں دا کسے نو شوق جناب والا کسے چیز دا اللہ جانتا ہے ساڑھیاں ماما بہنا دی اندروں بھی نمازاں دا شوق مک گیا قرآن دیاں تلاوتاں دا شوق مک گیا ذکر اذکار دا شوق مک گیا اللہ اکبر آگیاں دا سونیاں میری بیوی آندی پئینا اللہ اکبر کوئی انج دا عمل دسونا جڑا میں کر لواں تے مینوں جناب تواڈے نال حج کرن دے برابر حجر لب جائے اللہ دے پاک پیغمبر فرماتے نے میرے پیارے صحابی جا کے اپنی بیوی نو کہہ دے جا کے اللہ دی بندی نو کہہ دے جا کے میری صحابیاں نو کہہ دے اللہ اکبر کی کہنا ہے فرمایا رمضان ہوندہ پہ آئے رمضان دے اندر عمرہ کر لینا تعدیلو حجہ فرمایا رمضان دے اندر عمرہ جڑا بندہ کر دینا اللہ پاک اس بندے نو
حج مقبول دا اجر عطا کر دیں نے۔ اور صحابی عرض کر دے سونے صرف میری بیوی واسطے خاص ہے یا آپ دی ساری امت واسطے؟ فرمایا میری ساری امت واسطے خاصا ہے۔ فرمایا جڑا بندہ رمضان دے اندر عمرہ کر دے اللہ پاک اس بندے نو حج دا ثواب عطا کر دیندے نے، حج دا اجر او دے عمال نامے دے اندر درج کر دیندے نے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اگلا فرمان سن۔ میرے پاک پیغمبر دے کول ایک صحابی ہوندہ ہے نا، آگے آندہ سونیا میں جہاد کرنا چاہنا، میں حج کرنا چاہنا۔ اللہ دے نبی جی وسائل نے کوئی نہیں کہ میں جہاد تے توڑے نال جا سکا، حج تے جا سکا، زیادہ راہ کوئی نہیں۔ فرمایا گل سننا درا، فرمایا گھر دے اندر ماں باپ زندگی کے کوئی نہیں۔ سنیا جدرا اینڈ دیاں باتاں، فرمایا گھر دے اندر ماں باپ زندگی کے کوئی نہیں۔ سنیا میری بڈھی جی ماں زندہ ہے نا، باپ فوت ہو گیا ہے۔ اللہ دے نبی فرما دینے فرمایا گل سن، میرے صحابی گل سننا، اپنی اس ماں دی خدمت کر لے، اپنی اس ماں دی خدمت کر لے، اللہ پاک تینوں حاجی بھی بنا دے گا، اللہ تینوں مجاہد بھی بنا دے گا۔ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار جڑا ماں دی خدمت کر دینا، جڑا باپ دی خدمت کر دینا، اللہ پاک اس بندے نو گھر چے بیٹھیاں حج دا ثواب دے دیندے نے، اللہ اس بندے نو عمرے دا ثواب دے دیندے نے، اللہ اس بندے نو جہاد دا ثواب دے دیندے نے۔ اللہ جان دے ہاں ہن تے ساڈا ماحول جدا بن گیا، ساڈا معاشرہ جدا بن گیا ہے۔ اللہ اکبر۔ ایتھوں 14-15 لاکھ روپیہ لا کے حج کرن واسطے جاندا پیا ہے، مگر باپ نو پوچھدا بھی نہیں، باپ نال صلح بھی نہیں، باپ نال قطع تعلقیاں کر کے بیٹھا ہے، باپ نال بدتمیزیاں کردا ہے نا۔ اللہ یاد رکھیاں جیڑا بندہ ماں دا گستاخ ہے، باپ دا گستاخ گئے، وہ بیت اللہ بھی چلا جائے، مدینہ بھی چلا جائے، اللہ دیاں نیکیاں قبول نہیں جے کردا، وہ اللہ شرعی لحاظ دے نال گستاخ ہونا چاہیے۔ اللہ اکبر۔ حضرات دی وقار ماں باپ ایک ایسی عظیم نعمت نال اللہ دے نبی نے فرمایا جڑا باپ دے چہرے نو ویندے نا، جڑا ماں دے چہرے نو ویندے مسکرات کے ویندے، اللہ اس بندے نو دے عمال نامے دے اندر حج دا اجر درج فرما دیندے نے۔ اور یار کی گویا 14-15 لاکھ روپیہ نہیں جمع ہوندا پیا، کی گویا ٹکٹاں نہیں لگ دیاں پیاں، کی گویا ویزے نہیں لگ دے پے، کی گویا جناب حج کر کے بیت اللہ دے اندر جان دا بلاوا نہیں ہوندہ پیا۔ اوے تیرے گھر دے اندر رب نے تیرا باپ بیت اللہ مقرر کر دیتا ہے نا، تیرے گھر دے اندر تیری ماں بیت اللہ مقرر کر دیتی ہے نا۔ آنا باپ نو ویندہ جا، ماں نو ویندہ جا، باپ دیاں خدمتاں کردہ جا، ماں دیاں خدمتاں کردہ جا۔ اللہ روزانہ تیرے عمال نامے دے اندر حج دا ترجم حج دا اجر درج فرمان دے جانگے۔ اللہ مایا من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ اللہ اکبر۔ فرمایا جیڑا بندہ بیت اللہ دے حج واسطے نہیں جا سکیا، جیڑا بندہ عمرے واسطے نہیں جا سکیا، وسائل نہیں، تڑپ اختیار کرے، دعا اختیار کرے، اور جو عمال میں تواڈے سامنے بیان کیتے نے انہاں نو بندہ اپنائے، انہاں تے عمل کرے۔ اللہ روزانہ ایتھے بیٹھیاں اللہ اپنے گھر بیت اللہ دا اجر توانوں
عطا فرما دے گا۔ سب تو پہلے نمبر تے اشراق پڑھنے والا، اس تو بندہ کروں وضو کر کے آن والا، قرآن سکھن سکھان والا، اور 33 مرتبہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پڑھنے والا، پھر اس تو بعد رمضان اندر عمرہ کرنے والا، پھر ماں باپ دی تابعداری کرنے والا۔ اللہ ایسے بندیاں نو ایتھے بیٹھیاں او دے اعمال نامے دے اندر روزانہ حج دا اجر عطا فرما دیں۔ دسویں اعمال مشکل نے۔ وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین۔